فیر سارا ای قرآن مجید بنیا۔ تے دعوے ربی نبوت دے کئی کر گئے، نہیں کوئی فاطمہ دا نور العین بنیا۔ او بنیا پیر زمانے دا او صائم، تے غوث پاک دا جیہڑا مرید بنیا۔ تے بیٹھا ہویا نہ جنوں نظر آوے، اوہنوں صورت نہیں دسنی کھلوتیاں دی۔ جیہڑا حسین دے بابے نوں نہ منے، تے سانوں لوڑ وی نہیں سمجھوتیاں دی۔ تے دوویں عرش تے فرش تے پئی ہوئی اے، ابو طالب سرکار دے پوتیاں دی۔ او جنت ازل توں بنی سردار سائیاں، نبی پاک محمد دے دوہتیاں دی۔ اک آخری کہ بھائی میرے بادشاہ فرماؤندے نیں کہ در پنج تن پاک دا ملیا میں، تساں وی پنج تن پاک دا منیا تے بیٹھے ہو۔ او در پنج تن پاک دا ملیا میں، تے بوہے بوہے اتے جان دی لوڑ کوئی نہیں۔ جنھے پنج تن پاک نوں منیا اے، رہندی دوواں جہاناں وچ تھوڑ کوئی نہیں۔ تے بیٹے علی دے نیں، دوہترے نبی دے نیں، انہاں وانگ پچھاواں دا توڑ کوئی نہیں۔ او سارا جگ سردار میں پھولیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ کوئی نہیں۔ او سارا جگ سردار میں پھولیا اے، مولا علی دی جوڑی دا جوڑ۔ بابے دیاں لتاں کمبن ڈے پئیاں۔